ہوں حضور نظام الدین محبوب الہی دی کدی گل سماعت فرماؤ، اس تو بعد پھر فلسطین دے مسلمانوں دے واسطے بھی کوئی خراج عقیدت پیش کریے تاکہ ساڈی آواز جتوں تک ہو سکتی پہنچانی چاہیے۔ انشاءاللہ اللہ انہوں نے کرم فرمائے گا۔ خواجہ نظام الدین محبوب الہی زری دربہ رحمت اللہ علیہ آپ پڑھتے سن تے اپنے پیر دا کرم اتنا کہ مرشد بیمار نے تے آپ نے اپنے پیرانو منہ وچ کھانا کھلا رہے، لقمے دے رہے تے خود روزے نال سن تے جڑے درویش ہوندے وہ چیک بھی کرتے ہیں۔ جس طرح میں پہلے عرض کی تھی نا، اس کو چھٹی نہ ملی جس نے سبق یاد کیا۔ عشق دے دستور نرالے ہوندے نے، انہاں آکھیا بھئی اے آپو بھی کھا لے، مینوں کھوا رہے ہیں تے آپ نے نا وہ لقمہ ہے کہ اپنے منہ دے قریب کر لیا، اور مرشد کو بے خبر تے نہیں سی نا۔ جس ویلے دیکھا کہ میرا مرید کھان لگا ہے تے آپ نے اس ویلے ہاتھ پکڑ لیا، فرمایا نظام الدین روزہ نہیں رکھیا، نظام الدین روزے نال نہیں ہے، عرض کیتا حضور روزے نال پر تہاڈیاں دعاواں دا صدقہ اے بھی تے مسئلہ میں جاننا ہے نا، جے روزہ ٹوٹ گیا تے او دی قضا ہے، جے پیر ناراض ہو گیا تو او دی قضا تے کوئی نہیں۔ روزہ ٹوٹ گیا تو دی قضا ہے، پھر ایک روزہ رکھ لاں گا، نفلی روزہ ہے نا، پھر روزہ رکھ لاں گا، جے تسی ناراض ہو گئے تو کیویں راضی کراں گا؟ مرشد راضی ہوئے تو فرمایا اے نظام الدین دس کی بننا ہی، قرب دا مقام آ گیا، فرمایا کی بننا ہی، محب بننا ہی کہ محبوب بننا ہی؟ عرض کیتا حضور اپنی ماں نال مشورہ نہ کراں، ماں کو پوچھا ماں کو صلاح لے لاں بے کی بننا ہے؟ آپ نے فرمایا ٹھیک ہے اجازت دے جا۔ خواجہ نظام الدین محبوب الہی اجنا گلی وچوں جا رہے سن، ایک مجذوب جڑا کدی نہیں سی بولیا، کدی نہیں سی بولیا، وہ آندا ہے او نظام الدین ارا میں تینوں دساں کی بننا ہے، او نظام الدین ارا خواجہ نظام الدین نہیں گل انہاں دی سن دے، آندے نے ماں دی بارگاہ وچ جانا ہے، نہ گل سنی اگے دوڑدیاں گھر چلے گئے، ماں دی بارگاہ وچ جا کے سوال کیتا اماں جی مرشد فرما رہے نے کی بننا ہی، محب بننا ہی یا محبوب بننا ہی؟ تے میں آکھیا بھی ماں نہ مشورہ کراں پوچھاں وے میری ماں نو زیادہ پتہ ہے میں کی بنا، میرے واسطے بہتر کی ہے؟ تے ماں جی نے آکھیا پترا اور راہ وچ مجذوب نہیں لبا، راہ وچ درویش نہیں ملیا، مجذوب نہیں ملیا، اماں جی ملیا ہے، انہیں بلایا بھی ہے تو فرمایا گل نہیں سنی، عرض کیتا میں آکھیا اماں جی کو جا کے پوچھنا، فرمایا نظام الدین ویکھ رب نے تیرے واسطے کیڑے کیڑے بندے بھیجے ہیں، وہ تیرے واسطے ہی دی ایتھے ڈیوٹی لگی ہے، 16 سال گزر گئے نے تے بولیا نہیں کسے دے نال، وہ تیرے واسطے ہی آیا ہے، تے جا اس بابے نو پوچھ بھی کی بنا۔ خواجہ نظام الدین محبوب الہی واپس آئے تے ویکھیا اوتھے بابا ہی کوئی نہیں، اوتھے بابا ہی کوئی نہیں، درویش ہی کوئی نہیں، اور مجذوب صاحب کوئی نہیں اوتھے، اگے تے بابے نے بلا رہے سن، ہن آپو پوچھن، دکان والے نے پوچھتے ہیں، اینو پوچھتے ہیں، مرزا صاحب نو فلانے نو پیر صاحب نو، ایتھے بابا سی وہ نہیں جے ویکھیا، ایتھے بزرگ سی وہ نہیں جے ویکھیا، کسی نے آکھیا وہ تے فوت ہو گئے، بزرگ تے اللہ نو پیارے ہو گئے نے، تے کتھے نے؟ او روڑی تے پیا بابا، کفن پیا ستے ہو روڑی دے اتے۔ خواجہ نظام الدین محبوب الہی گئے تے جا کے نا دیکھیا عجیب کام ہے، ایڈا مجذوب بندہ ایڈے مقام والا تے ایتھے روڑی تے پیا ہے، تے آپ نے نا جی کفن تو دا جنا منہ پرا کر کے نا فرمایا بابا جدو ساڈی واری آئی ہے تے دنیا تو ٹر گیا، بابا جدو ساڈی واری آئی ہے تے دنیا تو ٹر گئے ہو، تے پھر اٹھ کے بیٹھ کے بابے
فرمایا ہاں گل کر کی گل ہے؟ عرض کیتا جناب یہ دسو محب بنا یا محبوب بنا، عاشق بنا یا معشوق بنا؟ تو فرمایا اے تینوں سارا کچھ کر کے دسیا ہے، فرمایا جے عاشق بنے گا تے اے حال ہونا ہی، عاشق بنیا تے اے حال ہونا ہی۔ ہن تیری مرضی عاشق بن جائے محبوب بن جا، محبوب بن جا اور ٹھیک ہے۔ تے آپ نے فرمایا ٹھیک ہے جی بابا ری، انہوں فرمایا بھی میرا وقت آ گیا آپ دنیا تو چلے گئے۔ تو خواجہ نظام الدین محبوب الہی واپس آئے تو انہوں نے آکھا جی میں عاشق نہیں بننا محبوب بننا ہے۔ تو مرشد نے سینے دے نال لا کے فیض عطا فرمایا، آج جدھر بھی دیکھو نظام نظام ہو رہی ہے اور اللہ نے آپ نے مقام عطا فرمایا۔ 80 اونٹ جڑے نا 80 اونٹ اے پیاز دے چھلکیاں دے لدے ہوئے آپ دے لنگر وچ جاندے سن۔ چھلکیاں دا یہ حال ہے تے اصل پیازاں دا کی حال ہوے گا؟ تے پیاز تسی ویکھدے ہو دیگ وچ 2 کلو پیندا ہے، کلو یا 2 کلو پاندے نے، تے جے پیاز دا یہ حال ہے تے باقی لنگر دا کی حال ہوے گا؟ پھر خواجہ نظام الدین محبوب الہی دا اس طرح نام بولیا، اللہ اکبر کبیرہ۔ پیارے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں تے لنگر دی گل، حضور غوث پاک نو کسی نے پوچھا جناب تسا مقام حاصل کر لیا ہے تے کس طرح حاصل کیتا ہے؟ فرمایا 300 نیکیاں الٹ پلٹ کر کے میں دیکھیا ہے، 300 نیکیاں الٹ پلٹ کر کے دیکھیا ہے۔ تو فرمایا انہاں وچ ایک نیکی ایسی جس نال مقام ملدا ہے، فرمایا مخلوق نو لنگر کھوان دے، مخلوق نو لنگر کھوانے دے نال، انہاں دی خدمت کرنے دے نال مخلوق راضی ہو جائے تے خالق راضی ہو جاتا ہے، بندے راضی تے رب راضی ہو جاتا ہے۔ مخلوق دی سمجھ کے انہاں دی خدمت کرو تے رب مہربان ہو جاتا ہے۔ اللہ تعالیٰ حضور دا صدقہ سانو ولیاں دے کول جانے دی توفیق عطا فرمائے۔